ایہہ کس واسطے؟ صرف دین دی خاطر، اسلام دی خاطر، اپنے نماز دی خاطر، کلمے دی خاطر۔ ہاں جی، ہاں جی۔ اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دین اگے ودھان دی خاطر، ہاں جی، ہاں جی۔ اپنے اللہ تعالیٰ نوں راضی کرنے دی خاطر جنہاں نے اپنے بچے گوائے، اپنیاں جائیداداں، زمیناں گوائیاں، ہاں جی۔ جوان عورتاں نے اپنی عزتاں بچان دی خاطر، دین دی خاطر کھوہاں چ چھالاں ماریاں، پاکستان بنایا۔ اج پاکستان چ آ کے اسی ایہناں ساریاں چیزاں نوں بھل گئے آں۔ تے شب رات دا دن آ، تے پنجابی دے وچ تاں شب رات ہی اسی کہندے، شب برات۔ ہاں جی۔ تے جنے وی سارے دوست آ یار، اگر ساڈے کولوں وی کوئی غلطی ہو گئی آ، ساڈی کتے ساڈی کوئی گل بری لگی ہووے تاں اسی وی ہتھ جوڑ کے بھائی معافی منگدے آں۔ ہاں جی۔ تے تسی وی اپنے بھراواں نوں، بھیناں نوں، یاراں دوستاں نوں اور بزرگاں نوں خاص طور تے جنہاں نال تہاڈی ناراضگی نہیں، بعض دفعہ ایسا ہوندا کہ اسی کہنے آں، ماں جی نوں میں کوئی گل کہہ داں گا نا، ہاں جی، ہاں جی۔ ماں جی نے اس ٹائم دل تے نہیں لینی ہے، ہاں جی۔ لیکن اللہ تعالیٰ اوہ لکھ لیندا۔ ہاں جی۔ اللہ تعالیٰ اپنے فرشتیاں نوں کہندا کہ ایہنے گناہ کیتا ہے، اپنے ماں پیو دے، بزرگاں دے اگے بولیا، ایہدا گناہ لکھو۔ ہاں جی۔ تے جے تسی ہنے ایہہ جیندے آ، ایہناں دے جا کے پیراں چ ڈگو سب توں پہلے تے کہ ابا جی، اماں جی، دادا جی، دادی جی، اسی تہاڈے نال بدتمیزی نال بولے آں، ہاں جی۔ لہٰذا آہ ورھے دناں دا دن آ تے سانوں معاف کر دیو۔ معاف کر دیو۔ تے ایہناں دی دعاواں لو، اللہ تعالیٰ تہاڈے سارے ہی چٹے تار دے گا۔ اور ہاں جی۔ بہت زیادہ ایہہ پت ہے مسلمان دی گل۔ جی، جی۔ مسلمان جیہڑا نا، اوہدا ایمان قائم ہونا چاہیدا ہے۔ جی، جی، دین ہی ساڈا محبتاں ونڈن والا، اک دوسرے نال محبتاں ونڈو، بدلے دا کم جیہڑا نا ایہہ نہیں صحیح ہیگا۔ تے باقی خوش رہو، آباد رہو۔ اگر ساڈی ویڈیو چنگی لگی آ تے اپنے یاراں دوستاں نال، بھین بھراواں نال ضرور شیئر کرو۔ تہاڈے سپورٹ دی ضرورت ہے صرف اس واسطے کہ اسی اک چینج لیانا چاہ رہے آں کہ آہ سوشل میڈیا تے جو گند بلا چلن ڈیا آ، ایہہ ختم ہو کے لوک ایداں دیاں چیزاں اپلوڈ کرن۔ اور لوکاں کول بہت زیادہ نالج آ، صرف ساڈے کول نہیں، اسی تے کچھ وی نہیں، آٹے چ نمک وی نہیں ہیگے۔ ہاں جی۔ تے اوہ سارا شیئر کر سکدے، ایداں دیاں ویڈیو بناؤ اور ایداں دیاں ویڈیو نوں لائک کرو۔ ہاں جی۔ باقی اللہ تعالیٰ تہانوں پت، میں اپنے بچیاں نوں نال لے کے، اکھاں دی نظر میری ہے نہیں گی، سوٹی پھڑ کے میں آئی آں۔ مینوں شوق نہیں ویڈیو بناؤن دا، صرف میں اپنے بچیاں نوں، بچیاں نوں، بچیاں دی حفاظت کرو کہ میں تہانوں دسن آئی آں کہ اسلام پھیلاؤ تے اچھے کم کرو، بچیاں نال پیار کرو تے اینا پیار کرو۔ جے ساڈی ایہہ ویڈیو اچھی لگی آ تے پت تسی نا فالو وی کرو تے شیئر وی کرو، لائک we کرو، کمنٹ وی کرو، سبسکرائب وی کرو۔ ساڈا چینل آ، اوہدے پر وی جاؤ۔ سبسکرائب کرو جی، آر جے عمر گجر ساڈا چینل آ جی۔ ہاں جی، تے ایہہ ساڈی ویڈیو جتھے جتھے تائیں وی پہنچدی آ اج، اوتھے اوتھے تائیں پہنچا دیو، دور دور تائیں پہنچا دیو، اج اج ضرور پہنچاوو کہ ہر کسے نوں ایہہ پیغام پہنچ جاوے۔ تے اپنے بچیاں دا خیال رکھو، برائے مہربانی کر کے اپنے بچیاں دا خیال رکھو۔ ایہہ ٹائم گزریا مڑ کے ہتھ نہیں آؤندا۔